أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا جس چمن وچوں آپک دی مہک آوے کہو سبحان اللہ جس چمن وچوں آپ دی مہک آوے اس چمن جیاوی کوئی نہیں ابو بکر و عمر جتھے لیٹے ہیں اس وطن جیاوی کوئی وطن نہیں تے جس دل وچ آل دی لگن نہیں اس لگن جیاوی کوئی نہیں تے جویں حسین جیا نہیں دنیا وچ ایویں حسن جیا وی کوئی نہیں ہما قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک ہے رازق کو داتا ہے سمیع بصیر ہے علی کل شیء قدیر ہے جو ازل تو کلا ہے اب تک کلا رہے گا درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دنیا دی ہر شے نے پہچانے ہیں آپ نو پرندیاں نے پہچانے ہیں انساناں نے پہچانے ہیں حیوانات نے پہچانے ہیں حتیٰ کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو حجراں تے شجراں تے پتھراں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پہچان کیتی ہے کیونکہ اللہ پاک نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو سراج منیرہ بنا کے اس دنیا دے اندر مبعوث فرمایا ہے سراج دا معنی چمک دا ہویا سورج اللہ پاک نے نبی پاک نو بنایا ہے اس قرآن دی آیت دے اندر اللہ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا اے نبی صلی اللہ علیہ وسلم اساں نے تانوں شاہد بنا کے بھیجیا ہے کی معنی کل قیامت والے دن تمام امتاں دا تسی گواہ بن کے آؤ گے شاہد بن کے آؤ گے ومبشرا
سونیا تینو خوشخبری دین والا اسی بنا کے دنیا تے مبعوث کیتا ہے۔ مثال دے طور تے آپ دا فرمان ہے جڑا ایک مرتبہ قل ہو اللہ سورت نو پڑھدا ہے اللہ 10 پاریاں دا اجر عطا فرما دیندا ہے۔ اللہ اکبر۔ اور بھی نماز پڑھنے والے اعمال نیکیاں کرنے والے اعمال کرو گے اللہ پاک جنت عطا کرے گا۔ اس چیز دی خوشخبری میرا نبی دین آیا ہے۔ اور اگے فرمایا وَنَذِيرًا، آپ جہنم تو ڈران آئے، عذاب قبر تو ڈران آئے۔ اللہ اکبر۔ اگے فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، سونیا تو میری دعوت دین واسطے میری توحید وال بلان لئی لوگاں نو اس طرف متوجہ کرن لئی اسی تینو مبعوث کیتا ہے۔ وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، تے سونیا اسی تینو چمکدا ہویا سورج بنایا ہے۔ دنیا تے سورج طلوع ہوندا ہے، اندھیرے مک جاندے نے، روشنائیاں ہو جاندیاں نے، پر جدوں دا ختم نبوت دا سورج طلوع ہویا ہے پھر غروب نہیں ہویا۔ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ سماعت کر دے جاؤ۔ اللہ اکبر۔ آمینہ دلال جناب محمد آقا دا نام ہے، درود پیار نال پڑھیا کر، محبت نال پڑھیا کر۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ صحیح مسلم دی حدیث ہے، حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کرتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے انی لا عارف حجاری بمکہ، نبی پاک فرماندے نے مکے دی اندر ایک ایسا پتھر سی یسلم علی، جیڑا پتھر مینوں سلام کریا کردا سی۔ سبحان۔ آپ فرماندے نے مکے دی اندر ایک ایسا پتھر ہے جنوں میں بچپن تو جاننا وا، میرے آقا فرماندے نے او مینوں سلام کریا کردا سی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی دوسری حدیث مبارکہ جامع ترمذی شریف دی ہے، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دی عمر 12-14 سال ہوئی۔ نبی پاک شام دے علاقے دے اندر ہجرت والے ساتھیاں دے نال آپ ہجرت کر کے شام دی طرف گئے، تجارتی قافلیاں دے نال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح 12-14 سال دی میرے آقا دی عمر ہے۔ آپ ایک راہب دے کولے گزر ہویا، نبی پاک دے نال دے تجارتی قافلے والیاں نے اتھے پڑاؤ ڈال لیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کم عمری ہے، آپ ہلکی جی عمر دے اندر نے، اے راہب بلائی منزل تے رہندا ہے، انج کر کے تھلے اتر کے آیا، یہودیاں دا راہب ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ دی بازو نو پکڑ کے آندا ہے، ہاذا سیدو یبعث اللہ رحمت للعالمین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بے کے آندا ہے، اللہ اکبر۔ اللہ کہن لگا تواڈے نال کوئی عام بچہ نہیں ہے، ایک وقت پیغمبر بنن والا ہے، اللہ دا نبی بنن والا ہے۔ ھذا سید رسول اللہ، اے اللہ دا بندہ سید ہے، اے اللہ دا رسول ہے، اللہ دا پیغمبر ہے۔ اے نال دے ساتھی قافلے والے کہن لگے، راہب تینوں کیویں پتہ لگے ہے اے اللہ دا پیغمبر ہے، اے اللہ دا رسول ہے؟ کہن لگا جدو تسی اس پہاڑی تو تھلے اترے ہو، کوئی درخت کوئی پتھر ایسا نہیں سی جیڑا اینوں سلام نہیں کر رہا سی۔
اینو سلام نہیں سی کر رہا، کوئی ایسا درخت نہیں سی، کوئی ایسا پتھر نہیں سی۔ اللہ اکبر کبیرہ۔ اے پیغمبر تے رسولاں تو علاوہ اللہ کسے پاک نو، اللہ کسے بندے نو اے شان نہیں عطا فرماندا۔ پتہ لگیا اللہ دا پیغمبر ہے، اسی اپنیاں کتاباں دے اندر پڑھ چکے ہیں، اے اللہ دا رسول بن کے آیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دے لال نو پتھراں نے بھی سلام کیتا ہے، میرے نبی نو پتھراں نے بھی پہچانے ہیں، میرے آقا نو حجراں تے شجراں نے بھی پہچانے ہیں۔ اللہ اکبر۔ نہیں پہچانے آتے اج دے مسلماناں نے نہیں پہچانے آ، نہیں پہچانے آتے مومنہ نہیں پہچانے آ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ اکبر پتھراں بھی سلام کیتا ہے، تے سانو بھی چاہیے نبی پاک نو سلام بھیجیا کریے، آپ تے درود و سلام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے، پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بولو بولو کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ میرے آقا تے درود پڑھیا کر، آقا تے درود و سلام پڑھیا کر۔ ہن کیویں پڑھنا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو آپا نماز ادا کرنے ہیں التحیات چ بینے ہیں، التحیات للہ والصلوات والطیبات، السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ یار جے تو نماز نہیں پڑھے گا تے میرے نبی تے درود کیویں پڑھے گا؟ اگر تو فجر نہیں پڑھے گا میرے آقا تے سلام کیویں کرے گا؟ ظہر نہیں پڑھے گا میرے نبی تے درود کیویں پڑھے گا؟ عصر نہیں پڑھے گا میرے آقا تے سلام کیویں کر لے گا؟ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو درختہ نے پہچانیا، آپ دی پہچان پتھراں نے کر لئی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرمایا کر دے سن آ جیڑا احد پہاڑ ہے نا اے ساڈے نال پیار کردا ہے، اسی احد نال پیار کرنے ہیں۔ احد پہاڑ ساڈے نال محبتاں کردا ہے، اسی احد پہاڑ نال محبتاں کرنے ہاں۔ صحابہ بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کسے سفر تو واپسی آندے، آپ دیاں نظراں احد پہاڑ دی اتے پہ جاندیاں تے آپ اپنی سواری نو تیز کر لیندے، نبی پاک اپنی سواری نو تیز دوڑاندے، نال آقا فرماندے اے پہاڑ ساڈے نال پیار کردا اے، اسی اے دے نال محبتاں کرنے ہاں۔ مثال دے طور تے نبی پاک نے فرمایا ہے جیڑا بندہ اپنے بھرا دا نماز جنازہ ادا کردا ہے اللہ اس بندے نو احد پہاڑ جنہ اجر و ثواب عطا فرماندا ہے۔ جیڑا بندہ اپنے بھائی دا جنازہ ادا کردا ہے اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن احد پہاڑ دی اتے کھڑے نے، آ ویکھیا جے پہاڑاں نے کیویں نبی پاک نو پہچانیا۔ عنوان کی ہے پہچانے مصطفیٰ، آپ نو لکڑاں نے پہچانیا، آپ نو پتھراں نے پہچانیا، سکیاں لکڑاں نبی پاک نو پہچان گئیاں۔ اللہ اکبر، نہیں پہچانیا اج دے مومن مسلمان نے نہیں پہچانیا
پہچانیا، اج دے مسلمان نے نہیں پہچانیا۔ اللہ اکبر۔ سنیا جی ذرا، نبی پاک صلی اللہ علیہ وسلم احد پہاڑ تے کھڑے نے، احد پہاڑ جوش وچ آ گیا، محبت وچ آ گیا، ہلنا شروع کر دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بت احد، نبی پاک نے اپنا پاؤں ماریا پہاڑ دے اوپر، اے پہاڑ رک جا، پہاڑ رک جا۔ اس بت احد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا پاؤں ماریا۔ اللہ اکبر۔ آپ فرماندے نے فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ۔ فرمایا احد پہاڑ رک جا، تینوں پتہ نہیں ایک تیرے تے نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے، دو شہید کھڑے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو احد پہاڑ فوراً رک گیا، فوراً۔ ایتھوں کئی مسئلے اخذ ہو سکتے نے۔ ایک گل اے کہ احد پہاڑ نبی دی کئی گل تے رک گیا۔ اج دا شرابی شراب پین تو نہیں رکدا، اج دا بے نمازی نمازی نہیں بندا، اج دا زناکاری بدکاریاں تو نہیں روکدا۔ میرے نبی روک دے پر روکدا کوئی نہیں۔ اور تیرے نالوں تے پتھر چنگے نے جڑے نبی پاک دی فوراً گل تے عمل کر دے نے، فوراً رک جاندے نے۔ یارو اسی کیوں نہیں روک سکدے؟ اسی گناہاں تو کیوں نہیں بچ سکدے؟ اسی بے حیائیاں تو کیوں نہیں پیچھے آ سکدے؟ اسے نبی دا فرمان ہے، گناہاں تو بچ جاؤ، بے حیائیاں تو بچ جاؤ، برے کماں تو بچ جاؤ۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ بیان کر دینے، آپ ساڑھے نال جا رہے نے، رستے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قضائے حاجت آ گئی۔ نبی پاک نے ادھر ادھر ویکھے ہے، کوئی اوڑ نظر نہ آئی، کوئی درخت نظر نہ آیا، کوئی دیوار نظر نہ آئی، کوئی پہاڑ نظر نہ آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی ویکھے ہے، انج دور دو شاخاں نے، آپ علیہ السلام انہاں دے قریب چلے گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اِنَّا قَادِيًا بِإِذْنِ اللَّهِ۔ ایک باری کہو سبحان اللہ۔ اِنَّا قَادِيًا بِإِذْنِ اللَّهِ۔ نبی پاک فرماندے نے اللہ دے حکم دے نال چل، اللہ دے حکم دے نال چلو۔ اینج ایک شاخ نو نبی پاک نے پکڑیا، فرمایا اللہ دے حکم دے نال چل۔ دوسری شاخ نو میرے نبی نے حکم فرمایا اللہ دے حکم دے نال چل۔ یہ دونوں شاخاں اینج کر کے نبی پاک دے پیچھے پیچھے ٹر پیندیاں نے، جویں ایک بندہ اونٹ دے نکیل پا کے تے انہوں اپنے پیچھے پیچھے چلا لیندا ہے، انج کر کے شاخاں چل دیاں آ رہیاں نے۔ یار کیویں درختاں نے نبی پاک دی نبی پاک نو پہچانے ہیں، آپ دی گل تے عمل کیتا ہے۔ نبی پاک قضائے حاجت تو فارغ ہوئے نا، آقا فرماندے نے جاؤ اپنی اپنی جگہ تے چلے جاؤ۔ اے دونے شاخاں اپنی اپنی جگہ تے واپس چلیاں گئیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔
میرے آقا نو پتھراں پہچانیا، میرے آقا نو درختاں پہچانیا۔ ایک دفعہ نا نبی پاک اپنے صحابہ نال اپنے یاراں نال جا رہے نے تے رستے دے اندر ایک دیہاتی نو ویکھیا۔ آقا فرماندے نے یار کلمہ پڑھ لے تے مسلمان ہو جا۔ تینوں پتہ ہے میں کون ہاں؟ میں محمد بن عبداللہ واں، عبداللہ دا پتر ہاں، لخت جگر ہاں، آمنہ دا بیٹا واں، میں قریش قبیلے دا رہن والا بنو ہاشم دے اندر ہوں، میں فلاں فلاں دا فلاں فلاں سردار عبد المطلب دا میں پوترا لگنا وا۔ نبی پاک اپنا تعارف پیش کر رہے نے۔ ایک کہن لگا تہاڈا کوئی گواہ ہووے، تسی واقعی اللہ دے جے پیغمبر ہو؟ اللہ اکبر۔ نبی پاک فرماندے نے میں دساں جا درخت ہی بول کے دس دے وے، درخت ہی بول کے دس دے وے کہ تسی واقعتا نہیں اللہ دے پیغمبر ہو۔ انج کر کے نبی پاک نے درخت نو اشارہ فرمایا۔ صحابہ بیان کر دے نے زمین چیر دا ہویا درخت نبی پاک دے کول آ کے کھڑا ہو گیا۔ آپ فرماندے نے درخت میں کون ہاں مینوں پہچانیا ہے؟ آندا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ تسی اللہ دے پیغمبر ہو، اللہ دے رسول ہو۔ اللہ اکبر۔ اللہ نے نبی نو معجزے بھی عطا فرمائے سن کہ درخت بھی نبی پاک دی پہچان رکھ دے سن کہ واقعتا نہیں اللہ دا رسول ہے، اے اللہ دا پیغمبر بن کے آیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو سکیاں لکڑاں نے بھی نبی پاک دی پہچان کیتی ہے۔ سکیاں لکڑاں نے نبی پاک ایک دن خطبہ آپ نہ ایک لکڑی دے تھم نال کھڑو کے خطبہ دیا کر دے، خطبہ ارشاد فرمایا کر دے۔ ایک بی بی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ممبر بنا چھڑیا، ممبر بنا کے دے دیتا۔ کدی ماں دے کول نہیں گیا، ماں دیاں خدمتاں نہیں کیتیاں، ماں روندی رہندی ہے تے کدی تو گلاں نہیں منیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نے جیڑیاں تینوں شاناں عطا کیتیاں نا اے دے پیچھے تیرے والدین دیاں دعاواں نے۔ اسے وجہ تو میں کیا کرنا لوکاں دیاں تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پیچھے تیری ماں دیاں لمیاں دعاواں نے۔ تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پیچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے۔ گڈیاں چ بینا اے ایسیاں چ سونا اے، گڈیاں چ بینا اے ایسیاں چ سونا اے، چنگا کمانا اے چنگا ہنڈانا اے۔ تیرے اتے رب دیاں جو خاص عطاواں نے پیچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے، پیچھے تیری ماں دیاں لمیاں دعاواں نے۔ ایسیاں چ بینا اے گڈیاں چ بینا اے، کام سارے اپنے تو نوکراں نو کہنا اے۔ اللہ نے جو دتا تیرے کنٹرول تیری کامیابی وچ ماپیاں دا رول گھر بھی آباد زندگی بھی شاد اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج۔ دنیا چ تینوں دنیا چ ملیا جو تینوں پروٹوکول تیری کامیابی پیچھے ماپیاں دا رول۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں ماں روندی ہووے پتر نو چھڑنا نہیں چاہیدا،
باپ جیڑا ہے نہ روندا رہندا ہے اپنے بچیاں نو ملن واسطے، بچیاں نو ترسن واسطے۔ اللہ اکبر کبیرہ، ترس دے رہندے نے والدین۔ ایسے بھی بدبخت نے جڑے ماں باپ نو گالیاں کڑ دے نے، پر رب ذوالجلال دی قسم میرے نبی نے روندے درخت نو پہچان لیا۔ آقا علیہ السلام نے اپنے سینے نہ لایا ہے، میرے نبی نے انہوں چپ کروایا ہے۔ اللہ اکبر کبیرہ، فرمایا وداعیاً الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ پاک نے نبی پاک نو سراج منیر بنایا ہے، آپ چمکدا سورج بن کے آئے نے۔ نبی پاک نو ہر ایک نے پہچانے ہیں۔ یار اسی بھی نبی پاک نو پہچان کے آپ دی گلاں تے عمل کریے جو آپ دے فرامین نے، او دے مطابق زندگی گزاریے، انشاءاللہ دنیا بھی سنور جائے گی، اللہ آخرت بھی بہتر فرما دے گا۔ اللہ جو کو سنیا سنایا ہے اللہ اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔